الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. گزشتہ خطبوں میں سورت کوثر کی توضیح اور تشریح وچ الکوثر دے معانی مختلفہ دا تذکرہ ہو رہا. امام
رازی رحمت اللہ علیہ نے اپنی شہرافاق تفسیر کبیر الکوثر دا ایک معنی کیتا ہے الکوثر هو الخلق الحسن کوثر دا معنی ہے اچھا اخلاق، حسن خلق۔ اللہ جل وعلا شانہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے بارے ارشاد فرمائندے کہ اساں تہن خلق حسن عطا کیتا۔ خلق اخلاق کو لوے، اخلاق دا معنی ہوندا ہے عادت، طبیعت، ملنساری، خوش خلقی، گویا کہ اللہ تبارک و تعالی ارشاد فرمائندے کہ میں مخلوق دا بہوں پیدا کیتی ہے، پھر انسانی مخلوق دے افراد بھی کثیر نے، اس انسانی مخلوق وچوں میں انبیاء دی جماعت بھی پیدا کیتی، لیکن ساریاں وچوں اللہ پاک فرمائندے اے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم انا اعطیناک الکوثر، اساں تہن سارے نبیاں وچوں بھی اچا اخلاق دتا۔ ہر نبی وہ بڑے اخلاق والے ہوندے، بڑے بردبار ہوندے، تحمل مزاج ہوندے، لیکن حضور اکرم صلی اللہ علیہ وسلم اللہ نے انبیاء کرام وچوں اے وصف بھی اعلیٰ دتا۔ آپ دے حسن خلق دا تذکرہ مبارک احادیث مبارکہ وچ بڑی کثرت نال آیا۔ قصیدہ بردہ علامہ بوسیری رحمۃ اللہ علیہ دا ہے، وہ بھی اپنے قصیدے وچ فرمائندے فاق النبیین فی خلق و فی خلق،
پروردگار عالم نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نو پہلے تا سید الثقلین اللہ نے جنوں انس دا سردار بنایا، پھر عرب و عجم دا سردار بنایا، پھر علامہ موسیری فرماندن اللہ نے تہن نبیاں وچوں بھی اچے اخلاق والا بنایا، اتنا اعلی اخلاق حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے خادم حضرت سیدنا انس ابن مالک رضی اللہ تعالی عنہ، حضرت انس دی والدہ محترمہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا اپنے بچے نو لے کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ آئیاں اور آ کے فرمیندیاں کہ اے میرا پتر تہاڈی خدمت کرے سی۔ آپ نے قبول فرما لیا اور حضرت انس رضی اللہ تعالی عنہ 10 سال نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ رہے، خادم دی حیثیت نال۔ سفر وچ، حضر وچ، امن وچ، جنگ وچ، گھر وچ، مسجد وچ آپ صلی اللہ علیہ وسلم باہر تقاضے واسطے تشریف لے جاندے، آپ واسطے حضرت انس پانی کا لوٹا بھر کے کھڑے، سحری دا وقت ہوندا حضور اکرم صلی اللہ علیہ وسلم بیدار ہوندے، جاگ دن، حضرت انس پانی بھر کے دین دے۔ آپ دا بازار دا جتنا کم ہے وہ حضرت انس کریں دے، حجاب دی آیات مبارکہ دے نزول تو پہلے، پردے دی آیتاں تو پہلے حضرت انس رضی اللہ عنہ گھر آندے رہتے، رات نو آپ دا بستر بچھا کے رہتے اور سرگی آ کے آپ دا بستر ٹھپیندے بھی حضرت انس رضی اللہ تعالی عنہ۔ او فرمیندن نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے حسن خلق دے بارے چ، اپنے اعلی اخلاق دے بارے چ فرمائدن میں 10 سال حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ رہا، 10 سالاں وچ ایک دن دا ایک لمحہ بھی یہو جہا نہیں جس وچ کدیں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے میں اف تک بھی آکی ہوئے۔ بندہ ہوندا نا جی، کدے کوئی کام کہو جہا چا کریندا، کدے کہو جہا چا کریندا، تا مالک آدھا یار انج نہیں کرنا آئی، اف کمال ہے، تین تکام دا طریقہ نہیں آندا۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرما دن میں انہاں 10 سالاں وچ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے انج بھی کدے نہیں آکھا ای کم کنج کی تئی، کیوں کی تئی، اس حد تک بھی کدے نہیں فرمایا، بلکہ ایک روایت چاندہ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمیندن
من حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا، انس من فلانا کم کر کے آ. میں آپ صلی اللہ علیہ وسلم دے کولو نکلا، اگائیں بازار چ گیا تو اتھے بچے کھیڈ دے پئے. حضرت انس رضی اللہ عنہ فرمائندے میں انہاں بچیاں دی کھیڈ ویکھن لگ پیا. کافی دیر گزر گئی، میں اتھے ہی کھلوتا، بچے کھیڈ دے پے، میں ویکھدا پیا. دیر تو بعد حضور اکرم صلی اللہ علیہ وسلم گھروں تشریف لائے تے آ کے من پچھو منجا چو نپ گدا نے فرمان لگے، انیس آپ کدے کدے اپنے خادم نو محبت دی وجہ تو کر کے انس دی بجائے انیس فرمیندے ہوندے. اور پھر صحابہ دی امانت دیانت ہے کہ جیڑا لفظ انہاں اللہ دے نبی کو لو سنیا منو ان او نقل کر کے امت تک پہنچا دیتا. اے ہے صحابہ دا احسان اس امت اتے. صحابہ اس امت دے محسن آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، انیس او میں تو داں جدے متیا وہ کم کر آیا. فرمائندے میں آکھا جی بس اے میں ہن ویندا جی. لیکن کمال اخلاق ہی بے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے حضرت انس نو نہ کوئی ڈانٹیا، نہ کوئی ایسا سخت لفظ ارشاد فرمایا، کچھ بھی نہیں آکھیا. اتنے اعلی اخلاق تے اللہ تعالی نے مرتبے تے فائز فرمایا. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرمیندیاں، ایک دیہڑے کوئی یہودی آئے آپ صلی اللہ علیہ وسلم نو ملے تے یہودیاں نے آپ صلی اللہ علیہ وسلم نال ملاقات کرنا کیا، السلام علیکم. لفظ سمجھ گئے ہو؟ السلام علیکم نہیں، السلام علیکم. سام دا معنی ہوندا ہلاکت، بربادی. اے یہودی شروع دن تو ہی مسلماناں دے دوست جی میرا پلے آکھو مطلب کوئی سن گئی سی آکھ سی اسرائیل دے دوست اتنے بھی ہے. ایک کدے بھی مسلمانہ دے دوست ہمدرد جی اے مسلمانہ دے ہمدرد نہیں ہو سکتے. او تو ساڈے ہمدرد کوئی نہیں پر اسی انہاں دے سن بڑا دکھ لگا کھلوتا. تسلیم کر لو نا جی. اس لا ریب کتاب اللہ فرمایا، اس کتاب جس کتاب کوئی شک ریاست مدینہ دی رٹ لاون والے ہو، اللہ فرمائے لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَلَى الَّذِينَ آمَنُوا الْيَهُودَ. صیغہ بھی مؤکد بانون تاکید ثقیلے دا، یعنی اس شک کی کوئی نہیں، گنجائش ہی نہیں. البتہ ضرور بضرور تساں پیسو ایمان آلیاں دے
دشمن الیہود، کس نو؟ یہودی مسلمانوں دے دوست، قرآن آخدا یہودی مسلمانوں دے دشمن نے، دشمن۔ اور ہمیشہ اس دن تو لے کے اوس اور حضرت دے قبیلے، بنو نذیر، بنو قینقاع، انہاں دی نسل در نسل چلدے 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 او بھی انجان تے اے بھی انجان، انہاں دی دشمنی تے عداوت وچ کوئی فرق نہیں۔ اسی آدھے نا انہاں نال تعلقات قائم کر لئیے تا فائدہ ہوئے سی۔ پروردگار عالم فرمیندن اور کوئی نہ انہاں ہنہ چیزاں تے کوئی نہ نے کھلومنا تے نہ راضی تھیمنا۔ ولن ترضى عنك اليهود ولن النصارى حتى تتبع ملتهم۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں ہرگز راضی نہیں ہومنا، نہ یہودیاں نہ نصارہ نے کدو راضی ہو سن، حتی تتبع ملتہم۔ ہاں ایک صورت ایوے انہاں دی رضا مندگی تے دوستی تے بھائی چارے دی او ایے تساں اسلام چھوڑ دیو یہودیت اختیار کر کے نو، اس تے راضی ہو ویسنے، پھر تہاڈے دوست ہو ویسن۔ بہرحال او یہودی آئے، انہوں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو کیا آکھیا؟ السلام علیکم۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا تو سڈے اتے ہلاکت ہوئے، سنتے خدا دی لعنت ہوئے، سنتے خدا دا غضب ہوئے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے اخلاق عالی نو ویکھو، آپ نے فرمایا مہلن یا عائشہ، کھلو کھلو۔ کہ پہ آخدی عائشہ صبر کر، نرم لہجہ اختیار کر۔ حضرت عائشہ نے فرمایا رضی اللہ عنہا نے تسا سنیا نہیں انہاں کیا آکھا؟ اسے کول بھی یہ رواج ہے نا، اور تجھ سنا نہیں فلانے کیا آکھا، بات میں چپ کر ونی بات میں تو ہی نہ تھی گیوں نا، اوما دال کڈ کے بہندا پیا تو نہ چپ کر۔ آپ نے فرمایا عائشہ چپ کر، نرمی اختیار کر، صبر دا مظاہرہ کر، نرم لہجہ اختیار کر۔ اکے تسا نہیں سنیا انہاں کیا آکھیا؟ آپ نے فرمایا تد نہیں سنیا میں کیا آکھیا؟ وعلیکم، جیڑی گل تساں کیتی ہے نا وہ تہاڈے اتے۔ اگوں فرمایا اللہ مینڈی انہاں دے حق وچ قبول کر لئی تے انہاں دی میرے حق وچ قبول کوئی نہیں ہوئی۔ کتنا عظیم اخلاق ہے۔ عبداللہ ابن ابی حزرج قبیلے دا بندہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے مدینہ منورہ ونجن تو پہلے مدینے دے لوگاں نے، اس وقت اس دا نام مدینہ نہیں آیا، اس دا پہلے نام آئی یسرب، یسرب نہ آئی۔ یسرب دے لوگاں نے عبداللہ ابن ابی نو پورے مدینے دا والی، مدینے دا سردار، مدینے دا متولی، وڈیرا، اس نے سر تے تاج پوشی کروئے بھائی اس نو پورے مدینے دا وڈیرا بنا دیتا ونجے۔ او تا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ونجنے چ اس دی ہر شے خاک وچ مل گئی۔ اس نے دل وچ بڑا رنج تے دکھ، اپنے کرتوت کریندا رہندا ہے، کدے کے کدے کے کدے کے۔ پھر انہاں سوچیا ساڈا کام نہیں چلدا تقابل دے نال، مقابلہ نہ کر سکدے، انہاں بظاہر اسلام قبول کر گدا اتو
اندروں انجان کافر دے کافر. اے اوہ شخص ہے غزوہ احد وچ رائے تو ونج کے اپنا بندے واپس کن کے لگایا ہے. اوہ شخص غزوہ بنی مستلق دی واپسی تے کائنات دی عفیفہ عورت مریم اسلام سیدہ طاہرہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا تے اس سے بے ایمان نے الزام لایا. اور کوئی موقع یہو جہا نہیں جس موقع تے اس شخص نے اسلام اور اہل اسلام نو تکلیف نہ دیتی ہوگی. حتیٰ کہ جدو آپ واپس آ رہے ہیں نا تو اے مدینے دے باہر کھلوتا اور کیا تھا اس سورۃ منافقون پڑھو لَيُخْرِجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلَّ. اللہ یاذ باللہ بندہ وہ لفظاں دے معنی نہیں کر سکتا. اپنے آپ نو عزت آلہ آکھدا تے حضور اکرم صلی اللہ علیہ وسلم تے صحابہ نو اس دا برعکس آکھدا میں کر دے سا مدینے چو. اے او بندہ اے مر گیا. حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو انہاں دا پتر آیا. اس دا پتر اس دا نام ہی عبداللہ ہے. او منافق اعظم تے پتر میرے نبی دا صحابی. اے اس دی اپنی تقسیم ہے جس طرح چاہوے کر دیندا فعال لما یرید. پتر رئیس المنافقین باپ اور اس سے دا پتر میرے پاک پیغمبر دا پاک صحابی ہے. وہ آئے آ کے آدم جی اپنی کمیز دیو آ تو میں اس وچ اپنے پیو نو کفن دے سا. ساڈے کول بھی ہے نا لوگاں دا رواج ہوندا زمزم دے پانی نال کفن دھو کے آنے دن. جی زمزم نے پانی نال دھو کے کی کرے سو اور کہ کفن ہے. اور میرے بھائیوں یاد رکھ لو نجات دا دار و مدار زمزم دے پانی دے دھوتے ہوئے کفن نال نہیں ایمان دے نال ہے. ایمان ہے کفن نہیں بھی ملیا انشاءاللہ نجات ہو ویسی. تے ایمان نہیں تو زمزم دے بیچ کیوں نہ دھو کے بندہ رکھ سکتے نجات. آخر لگا کمیز دیو اپنی. آپ نے فرمایا لے جاؤ. حافظ ابن حجر نے غالباً فتح الباری بھی لکھا رحمت اللہ علیہ نے جدو کمیز دیمن لگے تو حضرت عمر آکھیا رضی اللہ تعالی غیرت ہوئے نا بندے چ ایمان علی تو عمر دی ہوئے. آکھو آمین. ہونی چاہیے ساڈے چ. لیکن اسی بھی ہر دیگ دے چمچے ہاں. جتھے دیگ پئی اتھے اسی موجود ہو ساں. ناراض نہ تھے بھائی. حضرت عمر نے فرمایا جی اس واسطے کمیز اس ہے آکھیا ہے آکھیا ہے آکھیا ہے آکھیا. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر میری کمیز نال اس نو کوئی فرق نہیں پونا پر اس دا اثر لوگاں تے ہو سیا. غالباً علامہ ابن کثیر رحمۃ اللہ علیہ نے لکھا آپ دے اس کمیز مبارک دے دیون نال لوگاں تے اتنا اثر ہویا کہ 1000 بندے کلمہ پڑھ کے تا 1000 انسان کلمہ پڑھ گیا. یہ میرے نبی دے اخلاق دی بھی ذکر ہے. بہرحال جنازے واسطے سدا
آپ نے فرمایا جدو فوت ہو گئے میں نے آ کے دسے میں تیرے پیو دا جنازہ پڑھا دے سی۔ آپ صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے جنازہ پڑھان واسطے، انہاں صحابہ دی جماعت چو حضرت عمر آ گئے۔ اللہ دے نبی اوہ ہے احد وچ کے کیتاس، غزوہ بنی مصطلق دی واپسی تے کے کیتاس، کیڑا موقع جس تے اس اسلام تے مسلماناں نال دھوکا نہیں کیتا، اس دا جنازہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اخلاق عالیہ، آپ نے فرمایا عمر کھلو، میں اتھو منع کوئی نہیں کیتا گیا۔ آپ نے ابن ابی دا جنازہ آکھو پڑھایا، پر جدو پڑھا گیا نا بس اللہ پاک نے فرمایا استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرۃ فلن یغفر اللہ لہم۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم استغفر لہم او لا تستغفر لہم، تساں بخشش منگو یا نہ منگو، ان تستغفر لہم، اگر تساں بخشش منگو ایک واری نہیں دا واری نہیں 70 مرتن 70 واری بھی چا منگو، فلن یغفر اللہ لہم، اللہ اس دی بخشش کوئی نہیں کرنی۔ آج تا پڑھ چھوڑا نے آئندہ واسطے میرا حکم سن گنو میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم، لا تصلی علی احد منہم مات ابدا ولا تقم علی قبری انہم کفروا باللہ۔ انہاں دی برادری دا پتہ نہیں تسی سمجھیں دے پے ہو کہ نہیں، انہاں دا تے انہاں دی برادری دا کوئی مر ونجے لا تصلی علی احد منہم مات ابدا، ہمیشہ واسطے قانون آ گیا ہے اے ہوے تے اس دی برادری والے منافق ہومن، انہاں دی نماز جنازہ پڑھنے دی اجازت کوئی نہیں، ولا تقم علی قبری، انہاں دی قبر تے کھلو کے مغفرت دی دعا کرن دی اجازت کوئی نہیں۔ عرض میں کرنا چاہتا ہوں مسلمانوں، اتنا بڑا ظالم بندہ لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اخلاق عالیہ ویکھو، آپ صلی اللہ علیہ وسلم نے اس دے نال بھی اخلاق دا معاملہ کیتا۔ اس اخلاق دا فائدہ ای ہویا کہ 1000 بندے نو اللہ نے ایمان دی دولت نال مالا مال چا کیتا ہے۔ سمامہ یمامہ دے علاقے دا روانا لے اپنے قبیلے دا سردار بندہ ہے، آندہ پہ آئی رائے اتو صحابہ دی ایک ٹولی وط دی آئی، انہاں دے ہاتھ چڑھ گیا، انہاں نپ گدہ گرفتار چا کیتا تے گرفتار کر کے گھنائے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر، فرمایا جی سمامہ یمامہ دے علاقے دا سردار ہے، وڈیرا کافر بندہ ہے، آپ دے خدمت چ آیا، آپ نے فرمایا سمامہ نو قید کر سٹو پر کرو کٹھے مسجد نبوی دے ستون نال بن سٹو۔ اج دی اس مسجد نبوی وچ او ستون ایویں
موجود ہے اس دے نال اس دے نال چا بدھا ہے قیدی بھی بڑا خوش قسمت ہے کہ قید بھی کیتا جا رہا تا مسجد نبوی دے اندر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بن سٹو رسیاں دے نال کیوں اتھے بنوایا سردار دوسرے علاقے دے اے تک سی صحابہ دی آپس دی محبت صحابہ دی عبادت صحابہ دی تہجد گزاری صحابہ دا مسیح وچ آمنا تے ونجنا انہاں دے اخلاق ویکھ سی ایک دھیاڑے آئے آپ صلی اللہ علیہ وسلم کولو لگ دن تا پوچھ دن سنا سماما کے آلی او آکھن لگا جی میرے نال گل کرم دی ضرورت کوئی نہیں میں تعبیر پہ کریں دا جن جے سارے علاقے چ رواج ہوندا ونجو جی ونجو کوئی ضرورت نہیں گل کرم دی میں کچھ نہیں پیسے چاہی دینے دسو میں بڑا مالدار آدمی ہاں میں تن پیسے دے دیندا فلاں مال چاہی دا میں دے دیندا ماں آپ صلی اللہ علیہ وسلم گئے نماز پڑھائی ٹر گئے دویے دھیاڑے آئے بات پوچھیا اس کو لو بات اس انجان ترشا جواب دیتا لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے اخلاق عالیہ دا مظاہرہ فرمایا کچھ نہ آکھا تریے دھاڑے بات پوچھا بات اس انجان ترکی بترکی ترش تے غیر اخلاقی گفتگو کی تھی آپ صلی اللہ علیہ وسلم نے بات بھی کچھ نہ آکھا اخلاق عالی دا مظاہرہ فرمایا بات تریے دھاڑے تو بعد فرمایا کھول دو اس دیاں رسیاں کھول دیتیاں فرمایا بنج لگا بنج آپ نے بات اس دے بنجن واسطے آپ نے ایک تیز رفتار اونٹ مہیا کیتا سواری واسطے کچھ چیزاں بھی اس نو نال چا دتیاں او گھن کے ٹرا مدینے تو باہر نکلا پر اس دے دماغ وچ میرے نبی دا اخلاق گھر کر گیا اس دے دل تے چوٹ لگ گئی ہائے ہائے یارو بیکھو دسئی میں اس نو کہ ہو جائے جواب دیندا رہا کیڑیاں سخت سخت گلاں آکھدا رہا پر انہاں دے اوتے کوئی اثر نہ ہویا انہاں تا میرے نال کوئی ترشی گل بھی کوئی نہ کیتی کوئی سخت جملہ بھی نہ آکھیا نخلستان وچ او جتھے مدینے تو باہر کھجوراں دے باغ نے اکی باغ وچ پہنچیا باغ وچ پہنچ کے بیٹھا ہے ہن اس نو تا آزادی مل گئی ہے تے قیدی نو آزادی ملے تا مڑ کے وقت قید چاہندا نہیں آندا اتادا نسو ہے ملک چھوڑ بنجو متا بات کدی نہ نپ کھڑے ہاں او ٹر ویندا ہے لیکن ایک قیدی سوچیندا ہے بات غسل چا کریندا ہے بات کپڑے بدلیندا ہے کپڑے بدلا کے بجائے یمامہ وچ ونجن دے واپس مدینے ٹراندا ہے مسجد نبوی وچ آندا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ آندا ہے آپ نے فرمایا گیا نہیں تا میں ناز میں آزاد کر دیتا آدھا میں تہاڈے اخلاق تو ایڈا متاثر ہویا گھر دی بجائے مڑ کے تہاڈی غلامی واسطے آ گیا کلمہ پڑھ گھندا ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ ورسولو اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اخلاق مبارک نے بات جس ویلے مسلمان ہو گیا ہے بات آدھے اللہ دے پیغمبر ادے آمن تو پہلے سب تو زیادہ اگر کسے دا مبغوض چہرہ میرے نزدیک آئی تا تہاڈا ہائی لیکن ہن میں آیا تہاڈے اخلاق تو متاثر ہویا تا اج کائنات سب تو اگر میرے نزدیک کوئی محبوب چہرہ ہے تو وہ تہاڈا ہے اے میرے نبی دا کیویں اخلاق ہے بڑا اعلیٰ ترین اخلاق کعبہ شریف دے نال حتیم دا حصہ ہے جڑے گئے انہاں ویکھیا جڑے نہیں گئے اساں سارے اللہ وت گھن منجے اچھی آمین اے ننے ویندے آمین ہی نہیں آکھدے دعا کرو اللہ اس نے کھول سکتے سارے مسلمانوں اللہ وت اٹھے او حج دیاں رونقاں لا دے تے انشاءاللہ کرونے بھائی اللہ کرونے والے کول گھن منجے پلے
ہے آخ دے یہ دو بندے حتیم وچ بیٹھے صفوان بن امیہ عمیر بن وہب اے مکے دے رہائشی بدر وچ اس صفوان دا پیو امیہ بن حلف او ظالم بندہ او مارا گیا اس عمیر دا پتر قیدی بن گیا اے آپس وچ بیٹھے نے بیٹھ کے آدن یار بڑی ماڑی تھی یہ ساڈے نال کے بنیا بدر دے میدان وچ ساڈے نال ساڈے تک کئی جوان تے سردار چلے گئے کئی اگلے گئے تے کئی ادے چلے گئے قیدی بن گئے بات انہاں مسلماناں کے کیتا ساڈیاں انہاں مرداراں دے نال ان چا کے ہکی کھوہ وچ وگا دتے ساریاں دیا مردار لاشاں ایک جا تے وگا دتیاں نے یار بڑی بھیڑی کیتی نے ساڈے نال بڑی مندی ہو گئی ہے ان کے کریے بڑا دکھ لگدا ہے ہاں جی او عمیر جڑا ہے او آکھدا ہے میرا دل کریندا ہے میں ونجاں تے میں بدلہ چا گھنا من کے پر مجبور ہاں میرے تے قرضہ وی اے تے وت خیال آندا میرے بال بچے دا کے بنسی صفوان آکھن لگا فکر نہ کر جتنا تونڈا قرضہ 10 میں آکھیں تا میں ہنے ادا چا کریندا تے جے کر تو دے لگے ہوں تا وت تیرے گھر دی کفالت میں انج کرے سا جڑے میرے پتر تے دھیاں پیسن اوہ تیرے پتر دھیاں پیسن تے جڑے میرے گھر آلے کھاسن تیرے گھر آلے اوہ ہی کھانا کھاسن ای بائی زمواری مینڈی ہو گئی اس آکھیا بس کدے زمواری تو چینا تا میں وینا مدینہ منورہ وچ بن کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو من کے قتل کر دیندا بدلہ لاگ انساسا گیا گھر تلوار تیز کیتی وقت زہر آلود کیتی زہر لگائی تلوار نو ایتھو ٹر پیا بڑی تیز رفتار سواری گدی صفوان نو آکھن لگا ای گل تونڈے تے مینڈے درمیانے اور کسے اپنے خاندان تے قبیلے تے گھر بھی کہنے نال گل نہیں کرنی اے راز تونڈا تے مینڈا ہے او ادے ٹریا صفوان قریشیاں نو مکے آلیاں نو ملیا آکھدا ہے چند دنوں تو بعد تن بڑی خوشخبری مل سی اے جی خوشخبری تو آدے دل ٹھر ویسن ٹھڈے تھی ویسن دل تو سڈے اے اگلی گل نہیں دسیندا اللہ دی شان ہے اے جڑا تے عمیر مدینے چ پہنچے ہے مسجد نبی شریف دے باہر اس اپنا اٹھ بٹھایا ہے بٹھا کے تلوار اپنی نیام چو باہر کڈی ہوئی ہے لٹکائی کھلوتا ہے اتنے وچ تک پہ گئی حضرت عمر دی رضی اللہ تعالی حضرت عمر نے فرمایا اوے دشمن خدا رسول آ گیا نپو نپو اس نو ہتھوں نپ گدا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے سدھا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ اللہ دے نبی آکھو تا اضرب عنق میں گردن لا سٹا فرما نہیں عمر کھلوون آپ نے بٹھایا اس کو پوچھن لگے سنا کنجے آیا ایتھے مدینے وچ اس آکھیا جی میرا پتر قید تھیا پیا میں اس قیدی پتر نو ملن واسطے آیا بات اللہ دے پیغمبر فرماتی تلوار کیوں جئی چائی ودا ہے اکھے جی بات سفر جے ہویندا ہے بات فلاں بڑیاں گلاں کرن لگ پیا آپ صلی اللہ علیہ وسلم وقت پہ فرمائندن سچ سچ دس کیوں آیا ہے مسلمانوں ادے گلاں پیاں ہوندیاں اتو اللہ نے وہی بھیج دتی وہی بیج کے دسیا میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اے اس نیت نال آیا ہنج انہاں دو بندیاں دی پلان بنی اتھے حرم وچ بہ کے حتیم دے حصے وچ بہ کے آپ صلی اللہ علیہ وسلم نے جیڑی اتھے انہاں دی آپس وچ گل ہوئی ہے اللہ نے پوری گل میرے نبی نو دس دتی ہے کہیں دسیے اچھا آکھو کہیں اللہ دسی اللہ نے کیونکہ عالم الغیب کون ہے اللہ دا نبی ہے سارے نبیاں دا سردار ہے پر عالم الغیب نہیں ہے عالم الغیب مناسب اللہ دی ہے نبی نو تا پتہ لگدا ہے کون دسیندا ہے جی
اطلاع غیب ہوندی ہے، اخبار غیب ہوندی ہے، انباء غیب ہوندی ہے، علم غیب نہیں ہوندا۔ مت کوئی اندر دا بیمار شودا آکھے ہاں جی تک کو نہ پتہ لگ نہیں گیا، تو تسیا دیاں انہاں نوں بھی پتہ لگ ویندا ہی تے انہاں کولوں بھی لگ ونجو تا انہاں بھی پتہ لگ ویندا۔ کو سمجھو میری گل کہ کوئی نہ سمجھے؟ ہاں کہ قبر نے کولو لگو نا اندر والا پتہ لگ وینا کہ کیڑا لگ ویندا ہے۔ بات نہ اوتھے کس واسطے رکھو نے گھر موڑ آنو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا میں تین دسیندا ہی تساں فلاں جگہ تے اج کے تسی دو بندے ہو، ہی مشورہ تہاڈا ہویا قرضے اس چاگدے خرچہ تیرا تا برداشت پیا کریندا، سوچی پہ گیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک گل دسی، دس کے فرمایا جا یار تین آزادی ہے، آزادی جی دتی نا اس نے، پچھا ہٹیا گیا پتر قیدی بھول گیا تے ہر شے صفوان والیاں گلاں بھول گئیاں، پیچھے ہر شے بھول گئی، مڑ کے آدا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ آپ سے فرمایا او میرے یارو ایک کل آیا دشمن آیا ہن تہاڈا بھرا وے، صحابہ نو پہ دے تہاڈا بھائی ہے تے اپنے بھائی نو دین دے احکام سکھاؤ۔ کہ سکھاؤ؟ آنکھو اچھا آنکھو، دین دے احکام سکھاؤ، اس نو قرآن پڑھاؤ۔ حدیث تے لفظ پہ عرض کرے نا قرآن پڑھاؤ اس نو۔ چند دنوں تو بعد وہ آکھن لگا اجازت ہوئے تو مکے ون کے توحید دی تبلیغ کرا۔ اے ہے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اخلاق۔ اللہ پاک بھی فرمائے دن وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادْفَعْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ۔ اللہ پاک فرمائیں دن لا تستوی الحسنۃ ولا السیئۃ، اے لوگو برائی تے بھلائی برابر، اچھی آنکھو اچھی آنکھو، برائی تے بھلائی برابر نہیں ہوندی۔ ولا تستوی الحسنۃ ولا السیئۃ ادفع باللتی احسن، اگر کوئی تسڈے نال برائی کریندا تا بدلے وچ تساں پلے پلے پہ بولیندے ہو وچوں دل ننے پہ کریندا، اللہ پاک پہ آدھے کوئی تہاڈے نال برائی کریندا تا تساں بھلائی کرو، کوئی تہاڈے نال بد اخلاقی کریندا تا تساں آنکھو آنکھو اخلاق دا مظاہرہ کرو۔ کوئی تو ان تکلیف دیندا ہے تا تساں اس نو راحت پہنچاؤ، اگر کوئی ایذا دیندا ہے تا تساں ایذا دے واسطے اس دی دوا کرو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکائی ہے، آپ دی سیرت مبارکائی ہے، آپ دے اخلاق عالیہ مبارک ہی نے مسلمانوں۔ آپ جو کھاندے جواہر لٹاندے، جو خود کھاندے تے جواہر لوگاں تے لٹا دیندے ہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے انسانیت دا طرز بدل کے رکھ دیتا، طرز بدل کے رکھ دیتا۔ جڑے آپ نو درد دیون واسطے آندے ہیں میرا نبی انہاں دعاواں دیندا ہی۔ وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادْفَعْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ، کہ فائدہ مل سی اگر کوئی تہاڈے نال شر کریندا تے تساں خیر کرے سو، بھلائی کرے سو، کہ اسی ادْفَعْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ فَإِذَا الَّذِي
بینک و بینہ عداوۃ، اگر تہاڈے تے اس دے درمیان دشمنی ہو سی، عداوت ہو سی، اللہ پاک فرما دن تو اخلاق دا مظاہرہ کرے سے تکے بن سی کأنہ ولی حمیم، اور دشمنی بدل کے تیرا دلی دوست بن ویسی۔ اگر تم کس دا مظاہرہ کرے سے، اللہ میں بھی نصیب فرمائے، اللہ سارے مسلمانوں نصیب۔ ربنا تقبل منا